بھارت عالمی سطح دے اتے دہشت گردی وچ ملوث پایا گیا ہے۔ کینیڈا دی حکومت نے بھارت تے لارنس بشنوئی گینگ کو باقاعدہ طور دے اتے دہشت گرد تنظیم ڈکلیئر کر کے دا ہے۔ گینگ کو جیل وچ قید گینگسٹر لارنس بشنوئی چلا رہا سا۔ کینیڈین وزیر برائے پبلک سیفٹی گیری آنند سنگاری دا آخنا ہے کہ یہ اقدام عالمی سطح دے اتے دہشت گردی کو روکنے دی کوشش دا باقاعدہ طور دے اتے حصہ ہے۔ اس گینگ سن تشدد، دھمکیاں اور ٹارگٹ کیلنگ دے ذریعے کینیڈا بھر وچ اور بیرون ملک رہنے والے لوگوں کو سخت خوف وچ مبتلا کیتا سا۔ اس گروپ کو دہشت گرد تنظیم قرار دینے تھی اساں کو انہاں دا مقابلہ کرنے اور انہاں دے جرائم کو روکنے دے واسطے مکمل اختیار حاصل ہیں۔ خوف پیدا کرنے والے لوگوں کو نشانہ بنانے والے اور تشدد اور دہشت گردی کرنے والے لوگوں دی کینیڈا دے اندر کسی قسم دی کوئی جگہ نہیں ہے۔ قانون نافذ کرنے والے اداروں کو بشنوئی گینگ دے احساس منجمد یا ضبط کرنے، گروپ تے اراکین دے خلاف مقدمہ چلانے اور اس دی بین الاقوامی کاروائیاں روکنے دا اختیار مل گیا ہے۔ غیر ملکی میڈیا دا آخنا ہے کہ بشنوئی گینگ دے اتے خالستان تحریک تے رہنما ہردیپ سنگھ نجر دے قتل دا الزام ہے۔ بشنوئی گینگ بھارتی سیاستدان بابا صدیق دے قتل وچ بھی ملوث ہیں اور اس کے علاوہ گینگ سن بھارتی اداکار سلمان خان کو قتل کرنے دی دھمکی بھی دیتی سی۔ مقامی حکام دا آخنا ہے کہ اس سن قانون نافذ کرنے والے اداروں کو دہشت گردی دے جرائم جس طرح کے فنڈنگ، سفر اور بھرتی کو روکنے میں باقاعدہ طور دے اتے مدد مل سی۔ بشنوئی گینگ بنیادی طور دے اتے بھارت تے کم کردا سا اور اس دا کینیڈا وچ اثر رسوخ سا۔ ایک گروپ قتل، فائرنگ اور آتش زنی دا ارتکاب کر رہا سا اور لوگوں کو خوف اور دہشت زدہ کرنے وچ ملوث سا۔